الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، وأرسله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ورفعنا لك ذكرك. وقال الله تبارك وتعالى في مقام آخر: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میرے دل دی تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا ہمیں، تیرے کرم پہ ہم کو یقین ہے. کسی کو تاجے سلطانی، کسی کو بھیک در در کے. اے میرے اللہ، تیری یہ مرضی ہے تو جدھر چاہے
ادھر کر دے۔ اے میرے اللہ جے تو چاہے تو قطروں کو سمندر کر دے، اے میرے اللہ جے تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفاں، تصیفاں، بڑائی، کبریائی، وڈیائی، مشکل کشائی، حاجت روائی دے لائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے، اور ان گن لا تعداد درود و سلام امام کل ختم الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات عالیہ مقدسہ مطہرت۔ میرے بھائیو، دوستو، بزرگو، صاحبو، ساتھیو، انتہائی قابل قدر معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماؤں، بہنوں، بیٹیوں، آج میں جو بیان کرنا چاہنا، نبی کائنات امام کل ختم الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات۔ دوستو، الحمدللہ اللہ دا بڑا شکر ہے کہ جس مالک نے سانو نماز عشاء بعد جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے، اور اس اللہ دا بڑا شکر ہے کہ نماز ادا کر کے پھر سانو اپنے گھر دے اندر اس اللہ نے بیٹھن دی توفیق عطا فرمائی۔ سارے دعا کرو کہ اللہ ساڈے سارے تے اپنی رحمت فرمائے، ساڈی اج دی حاضری قبول فرما کے اس نو ذریعہ نجات بنا دے۔ ذرا دھیان کرنا، توجہ فرمانا، پریشان نہیں ہونا، یہ بجلی آندی جاندی رہنی، کوئی گل نہیں، کوئی مسئلہ نہیں، تسی انشاءاللہ بیٹھو، اخلاص دے نال ایک بندہ بھی بیٹھا ہوئے نا تے اللہ دے فضل نال ایک بندہ بھی راہ راستے آ جائے، ساڈا بیان سن کے، ساڈی گفتگو سن کے، ساڈی تقریر سن کے، سونے نبی دا فرمان سن کے، سونے نبی دی حدیث مبارکہ سن کے، سونے رب دا قرآن سن کے، سونے رب دا فرمان سن کے ایک بندہ بھی راہ راستے آ جائے نجات واسطے، یہی کافی ہوندا ہے۔ اے میرے اللہ ساڈے سارے تے اپنی رحمت فرما۔ اللہ اس علاقے دے اندر، اس کالونی دے اندر جتنے بیمار نے، اللہ سارے نو شفاء صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما۔ اللہ اس کالونی دے اندر جتنے تیرے مسلمان بندے اور بندیاں فوت ہو گئے نے، اللہ سارے دی قبراں نو جنت دے باغ اور کیاریاں بنا دے۔ اللہ جنہ دے ماں باپ زندہ نے، اے میرے مالکا انہاں بچیاں نو، انہاں اولاداں نو، انہاں نال محبت پیار کرن دی اور انہاں دی تابعہ داری کرن دی، خدمت کرن دی توفیق عطا فرما۔ اللہ جنہ دے ماں باپ اس دنیا نو چھڑ کے تے چلے گئے نے، اے اللہ اے میرے سونے ربا انہاں دی قبراں نو جنت دا باغ اور کیاریاں بنا دے۔ اللہ میرے ماں باپ بھی، میرے پیارے والدین اس دنیا نو چھڑ کے چلے گئے نے، اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ اور کیاریاں بنا۔ رب ارحمہما کما ربیانا صغیرا۔ اے اللہ جنہ جنہ دے والدین دنیا نو چھڑ کے چلے گئے نے، اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ اور کیاریاں بنا دے۔ میرے محترم عزیزم برادرم، قابل قدر، قابل عزت، قابل احترام مولانا عبدالجبار ربانی صاحب، دعا کرو اللہ ساڈے خطیب نو، ساڈے امام نو مکمل شفاء صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرمائے۔ ماشاءاللہ بستی ابراہیم تو مبلغ اسلام، خطیب اسلام مولانا قاری نعمت اللہ عاج صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے۔ اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے، انہاں نال ساتھی آئے، اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے، قدم قدم دے بدلے انہاں نیکیاں دے پہاڑ بنا دے۔ دوستو، اور میں جڑی بات عرض کرنا چاہنا، اللہ اکبر، دس رہے سی کہ بھائی عمران صاحب دے خالو ہے ماموں فوت ہوئے نے، دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ اور کیاری بنا دے۔
اور جنہیں بھی فوت ہوئے نے اس کالونی دے اندر اللہ انہاں دے جنت دے درجات بلند فرمائے، انہاں دے گناہ سارے معاف فرمائے، انہاں دے لواحقین نو گھر والے نو اللہ صبر جمیل عطا فرمائے۔ ماشاءاللہ ساڈے بڑے محترم بھائی جان حاجی عبداللہ صاحب تشریف فرما، چاچو داؤد صاحب سارے ماشاءاللہ تسی تشریف فرما۔ دعا کرو بھائی زکریا صاحب اور چاچو داؤد صاحب دی والدہ محترمہ بھی فوت ہو گئی، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ اور کیاری بنائے۔ میں جڑی بات عرض کرنا چاہنا دوستو، اللہ کہندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ کہندے نے اللہ رب العالمین اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ راتوں رات 7 آسمانہ دی سیر کروا کے تے واپس لے آئے لیلن رات دے تھوڑے حصے دے اندر۔ ذرا دھیان کرنا، اللہ کہندے نے سبحان اللہ زی، پاک ہے او ذات اسرا، جس رب نے سیر کرائی، جس ذات نے سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک۔ مسجد حرام دے اندر ہے بیت اللہ، مکہ مکرمہ دے اندر مسجد الحرام ہے، یہ تو اللہ دے پیغمبر لے کے بیت المقدس گئے۔ مسجد اقصی جنوں آکھیا جاندہ ہے وہ فلسطین دے اندر ہے، اور مکے والے لوگ تجارت کردے سن، انہاں دے تجارتی قافلے جاندے سن تے 40 راتاں لگدیاں سن۔ کنیاں؟ ساری بولو کنیاں؟ 40 راتاں۔ پھر ایتھی نہیں، پھر اوتھے اللہ دے پیغمبر گئے مسجد اقصی تو پہلے آسمان تک، پہلے آسمان تو دوجے آسمان تک، دوجے آسمان تو تیجے آسمان تک، تیجے آسمان تو چوتھے آسمان تک، چوتھے آسمان تو 5ویں آسمان تک، 5ویں آسمان تو 6ویں آسمان تک، 6ویں آسمان تو 7ویں آسمان تک، 7ویں آسمان تو پھر جناب اتے سدرۃ المنتہا تے اللہ دے پاک پیغمبر ساری کائنات دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچے نا۔ اللہ اکبر، رب دے نال گل باتاں ہوئیاں۔ اوے دوستو ویرو، اللہ دے پاک پیغمبر واپس تشریف لے آئے۔ اللہ دے پیغمبر کی فرمان دینے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی فرمان دینے لوگو جدو میں گیا سا، میں اپنا بستر گرم چھڑ کے گیا سی تے جدو واپس آیا ماں میرا بستر اومیں گرما گرم سی۔ دوستو ویرو ادھر رب دا قرآن بولیا، اللہ دا اعلان ہویا، اللہ رب العالمین فرمان دینے سبحان اللہ اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ رب العالمین فرمان دے نے لوگوں میں واقعہ معراج بیان نہیں کرنا چاہتا، لیکن تانوں ایک اشارہ تن گل سناندا جاواں، اپنے مضمون دی تمہید بناندا جاواں۔ ذرا دھیان کرنا، توجہ فرمانا ہے۔ اللہ دے پاک پیغمبر تھوڑے جے وقت دے اندر 7 آسمانہ دی سیر کر کے آگے، لیلن تھوڑا جا وقت ہے۔ اللہ دے پاک پیغمبر جو لوگ 40 دنوں دے اندر سفر کر دینے او لیلن رات دے تھوڑے حصے دے اندر اللہ اکبر سفر کر کے آ گئے نا۔ اللہ واللہ، اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر پہلے دوجے تیجے آسمان تے جنت جہنم دی سیر کی تھی۔ فرمایا اللہ سونے اے دی تصدیق کون کرے گا؟ اے میرے عرشاں والے مالکا، اے دی تصدیق کون کرے گا؟ ہائے میں قربان جاواں، صدقے جاواں، مسلمانوں، نوجوانوں، میرے نبی دے غلاموں،
اوٹ کلونی دے اندر رہن والے ہو اپنے گرم تے نرم بستر دے اندر سون والے ہو ذرا اس مہمان دی گل نو دھیان نال سنے آجے جے اللہ سونا تانوں مسجد اندر لے آئے تے میں تاڈے واسطے چوڑیاں چک کے دعا کرنا وا اے اللہ سونے انہاں نو ایسے مہینے مکے مدینے دی زیارت کروا دیں اے اللہ جیڑا بندہ بستر اپنا گرم گرم چھڑ کے تیرے گھر دے اندر پاک گھر دے اندر عظمت والے گھر دے اندر آ جائے اللہ انہاں نو کھلا رزق حلال عطا فرما دیویں اللہ انہاں دیاں ساریاں من دیاں مراداں پوریاں کر دیں اللہ جیڑا نوجوان اپنا بستر چھڑ کے اپنیاں ساری مصروفیات فیس بک مسنجر تے موبائل نو چھڑ کے تیرے گھر دے اندر آ جائے اللہ ان دی مرضی دی شادی کروا دیویں اور ذرا دھیان کرنا توجہ فرمانا ہے میں جڑی گل کیونکہ میں مسافر بندہ او لوگو انہوں معمولی نہ سمجھے آجے انشاءاللہ میرا رب مسافر دیاں دعاواں رد نہیں جے کردہ میں جو دعاواں کر چھڑیاں نے میرا یقین ہے میرا رب ضرور دعاواں قبول کرے گا میں عرضے کرنا چاہنا وا اللہ دے پیغمبر رات دے تھوڑے جے اس سے اندر فرمایا اللہ میریاں تصدیقاں کون کرے گا فرمایا سونیا جیڑا بھی نبی آیا او دی تصدیق کرن واسطے اللہ اکبر میں رب نے اور نبی پہ چھڑیا سونیا تیریاں تصدیقاں میں دسنا وا کون کرے گا سبحان فرمایا والذی بالصدقی وصدق به اولئک هم المتقون سونیا صدیق جو ہے تیریاں تصدیقاں کرن والا اے دیکھنا ذرا دھیان کرنا توجہ فرمانا ابو جال جیڑا بے ایمان ہے اے جبو جال اینڈ کمپنی ہر ویلے اسے تڑ دے اندر رہندے ہر ویلے اسے مونک دے کوئی نمی تو نمی گل ملے اسی اللہ دے پیغمبر نو بلیک میل کریے اللہ دے پیغمبر دے متعلق لوگاں نو متنفر کریے تے ابو جالا کر کے کہندا ہاں بھی سونے محمد صلی اللہ علیہ وآلہ اج کوئی نمی گل کہندے یارا میں ستا آسمانہ دی سیر کر کے آیا مسجد اقصی بھی گیا میں بھی کم کیتا ہے بھی کم کیتا آئے میں قربان جاواں صدقے جاواں اے جلدی جلدی کہندا گل مل گئی ابو بکر صدیق دے کول گیا جا کر کے کہندا ہے سونے صدیق اج اے تے دسنا کوئی بندہ اے کہے میں راتوں رات دے تھوڑے حصے دے اندر مسجد اقصی بھی گیا میں پہلے آسمان تے بھی گیا میں دوجے آسمان تے بھی گیا میں تیجے چوتھے پنجویں چھویں ستویں تے اتے سدرۃ المنتہا تے بھی گیا لیلن رات دے تھوڑے سے اندر کیا ایک گل منن دے اندر ہوندی ہے واہ سونیا صدیق تیری عظمت دے کیا کہنے اے دروی تے صدیق ہے نا کہندا یار مینوں اے تے گل دس اے گل کرن والے کون نے اے تینوں آکھن والے کون نے اے جان والے کون نے اے تے پہلے دس کہندے نے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے ابو جالا اگر ایک گل ہے تیری اے ابو جالا تے پھر جھوٹی ہو سکتی ہے ایک گل ہے کسے عام آدمی دی تے پھر ایدی تصدیق نہیں کیتی جا سکتی اگر ایک گل ہے سونے جناب محمد الرسول اللہ دی تے پھر ایک گل جھوٹی ہو نہیں سکتی پھر ایک گل سچی ہے ایک شمع رسالت دا پروانہ میں پھر کیوں نے گلاں کردا جاواں او ایک شمع رسالت دا پروانہ او جس نو ہے جاندا کل زمانہ ایک شمع رسالت دا پروانہ او جس نو ہے جاندا کل زمانہ نام صدیق رفیق نبی دا نام صدیق رفیق نبی
دا ہے میں قربان جاواں مسلمانوں ذرا دھیان کرنا توجہ فرمانا میں بات اے کر رہا ہاں تصدیقاں کرن والا میرا سونا صدیق رضی اللہ تعالی عنہ تے جیڑا عقلاں نو عاجز کر دے اونوں کہندے نے معجزہ میرے پیغمبر رات دے تھوڑے جے وقت اندر رات دیاں تھوڑیاں جے گھڑیاں اندر تشریف لے کے آئے نا اینوں کہندے نے معجزہ تے معجزہ اونوں آکھیا جاندا ہے جیڑا عقلاں نو عاجز کر دے وے کوئی ولی ہے تے او دی کرامت ہوندی ہے نبی ہے تے او دا معجزہ ہوندا ہے دھیان کرنا توجہ فرمانا ہے تے ہاتھ خدا ہاتھ نبی دا ہوندا ہے طاقت خدا دی ہوندی ہے اوے ہاتھ ولی دا ہوندا ہے کرامت ولی دی ہوندی ہے طاقت میرے خدا دی ہوندی ہے اے کوئی ولی دی کرامت ہوندی ہے نبی دا معجزہ ہوندا ہے ست آسماناں دی سیر کر کے جنت جہنم دی سیر کر کے اللہ دے پیغمبر آئے نا تھوڑے جے وقت دے اندر اے میرے نبی دا معجزہ ایتھے ہی بات ختم نہیں ہوئی جنوں عقل نہ منے جیڑی عقلاں نو عاجز کر دے اونوں کہندے نے معجزہ آ پھر ایتھے کو ہور تینوں گل سناواں ایتھے ہی بات ختم نہیں ہوئی ادھر دوستو آن والا ایک ہور بندہ آندا آ کر کے کہندا ہے مکے والے کہندے اللہ دے پیغمبر اے تے دسو نا کائنات دے سردار نبی اسی تہاڈا کلمہ پڑھ لاں گے تانوں پیر من لاں گے تانوں رہبر من لاں گے تانوں رہنمار من لانگے تانوں مرشد من لانگے اللہ دے پیغمبر تاڑا کلمہ پڑھ لانگے لیکن اے جڑا چانے نا انہوں دو ٹکڑے کر کے وکھاؤ نا اے میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر انج کر کے اپنی انگلی پاک اپنی انگلی مبارک نو آسمانہ دی طرف کیتا میرے رب نے لاج رکھ لئی چانوں دو ٹکڑے کر کے وکھا دیتا ایک صفا پاڑی دے ٹکڑا سجے ایک کھبے دونا ٹکڑے حاجی عبداللہ صاحب گل سنن والی ہے بھائی زکریا صاحب ذرا دھیان کرنا میرے بزرگوں جدو انج کر کے چن ڈگیا نا اللہ اکبر ادھر رب دا قرآن بولیا فرمایا دوستو ویرو اقتربت الساعۃ وانشق القمر قیامت قریب آ گئی چن دو ٹکڑے ہو گیا اہل دل تھے بڑی پیاری بات کردہ جدو اللہ دے پیغمبر نے چن دو ٹکڑے کر کے وکھایا اے بے ایماناں نو چاہیدا سی کلمہ پڑھ لینا میرے نبی دے تابعدار بن جانا میرے نبی دے فرما بردار بن جانا میرے نبی دا کلمہ پڑھ لینا لیکن ایک ہی بے ایمان کہن لگے پہلے تے انہاں دا جادو زمین دیاں چیزاں تے چلدا سی ہن آسماناں تے بھی جادو چلن لگ پیا میں پھر تے کیوں نہ کہندا جاواں او چن دو ٹکڑے کر کے وکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا او پچھو نبی جگ دے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ایتھی گل ختم نہیں آ میں تینوں ایتھے انج کر کے سناواں اے ابو جہل بے ایمان آندا ہے انج کر ذرا دھیان میرے لے کریا جے ویکھیا جی انج کر کے نا اپنے ہاتھ دے اندر پتھر لے کے آ جاندا اپنے ہاتھ دے اندر چھوٹیاں چھوٹیاں کنکریاں لے کے آ جاندا تے مٹھی بند کر کے آ جاندا آ کر کے کہندا اللہ دے پیغمبر میں تانوں نبی مناں گا دسو میرے ہاتھ دے اندر کی ہے میں تانوں نبی مناں گا دسو